لگے تن میرے اچھا نہ رکھایا جس نے جا چلے وچ سڑیا نیواں ہو کے لنگ جا محمد او تر جاویں گا اڑے آجے لکھواری اتر گنابوں او تو یہ نت زبانہ نام انہاں دے لائق نائی او کی گل میں دا کانا او محبوب حبیب ربانا تے حامی رو دے اشردہ آپ یتیم یتیماتائی ہاتھ سرے پر تردہ او 3 مہینے خلقت رجی ویخ یوسف کنانی جنہ دل بر مدنی ڈیٹھا اور رجے دوئیں جہانی او قدر یوسف دا معلوم ہویا پائیاں مصر گیانوں کھوئی سٹیا نے اس نے قدر نہیں محسوس ہویا جس لئے بیچیا نے کوڑیاں داؤں اس نے قدر نہیں محسوس ہویا لیکن میاں صاحب آگھنے قدر یوسف دا معلوم ہویا جس لئے تخت پر بیٹھیا دکھیاڑے نا اس نے قدر محسوس ہویا کہ یوسف کی کتھے ایسا بیچنے رہے ہیں کوڑیاں نے داما یہ تو بڑا قدر اللہ اللہ تعالیٰ فرمایا کہ ہم نے یوسف کو خزانوں کی کنی عطا فرما دی بادشاہ عطا فرما دی میاں زبان قدر یوسف دا معلوم ہویا او پائیاں مصر گیانوں قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ مویانوں میاں صاحبانے قدر نبی دا ایک ہی جانن او دنیا دار کمینے قدر نبی دا جانن والے او سو گئے وچ مدینے سارے آنکھوں قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے جنہاں نبی پاس گیا تھے وہ غارِ سور مسیر